جی السلام علیکم، کی حال ہے جناب سب دوستاں دا؟ امید کرنا تسی سارے بالکل ٹھیک ہوو گے اور میں وی اللہ دے فضل و کرم نال بالکل ٹھیک ٹھاک ہاں۔ اور اج اک ہور نواں ویڈیو لے کے تہاڈی خدمت وچ حاضر ہویا۔ دوستو، رب دا لکھ تے ہزار شکر ہے، اللہ تعالیٰ نے بیٹی دی نعمت توں نوازیا ہے اور بیٹیاں واقعی رب دی رحمت ہوندیاں نے۔ اور ایہہ واقعی جس ویلے یوسف وی ہویا سی، اوہ وی اک بڑی خوشی سی، اور جس ویلے ماشاءاللہ بیٹی ہوئی، اوہدی وی اک وکھری خوشی، اور یقین کرو، دس نہیں سکدا میں۔ تے سب توں پہلاں اللہ تعالیٰ جیہڑے بے اولاد نے، انہاں نوں اولاد دوے اور انہاں دی زندگی چ خوشیاں لیاوے، کیونکہ کافی بندے ویکھے نے میں، اور جیہڑے اپنے جانن والے وی نے، تے جس ویلے اولاد نہیں ہوندی، یقین کرو، اک دل دا جیہڑا خانہ ہوندا ہے نا، اوہ خالی ہوندا ہے۔ تے اور ایہہ گلاں انہاں بندیاں نوں پتہ ہے جنہاں دے نہیں ہے، جنہاں دی ہے انہاں نوں اس چیز دا اتنا نہیں احساس ہوندا، اور جنہاں دی نہیں ہوندی نا، میں ویکھے نے کوئی جی 8-8 سال، 10-10 سال۔ اور سانوں وی یوسف بڑا لیٹ ملیا سی، اور اللہ دا شکر ہے۔ کھلو، کدھر گئے؟ او یوسف باؤ، کی کرنا ہے پیا؟ یوسف، کی کرنا ہے پیا؟ سارے کپڑے کے نال تے خراب کر لیندا۔ کی؟ نہیں، نہیں، ایہہ نہیں، ایہہ تھلے سٹ، سٹ سو ایہنوں۔ ہاں جی، چل آ، اٹھ تاں، اٹھ۔ تے اوہ گل کر رہے ہاں جناب میری، ادھر آ نا باؤ، اٹھ، آ چلیے، آ جا۔ اور یوسف صاحب دی وجہ توں جناب مینوں گھر آونا پیا ایمرجنسی، کیونکہ ظاہر ہے ہاسپٹل وچ بچہ جیہڑا ہے اوہ الاؤ نہیں ہے چھوٹا، کیونکہ اوہدی ایہہ وجہ کہ بچیاں نوں، چھوٹیاں نوں مسئلہ بن جاندا۔ ڈاکٹراں دا کہنا، ظاہر ہے فیر اوہ انہاں دے رول سسٹم نال چلنا پیندا ہے نا۔ تے کوئی نہیں، بہرحال اوہدی وی پرابلم نہیں بنی ہے۔ انہاں نے جناب، ایہہ سویڈن ہے، کوئی انجے نہیں ہے۔ انہاں نے جناب سپیشل اک اتھوں ساڈے واسطے لیڈی پاکستان دی سی، انہاں نے آکھیا تہاڈی لینگویج نرس نہیں، باقاعدہ جناب میری اوہ تہاڈی ہیلپ کرے دی، بچی نوں اگے پچھے کرے دی۔ تے اس واسطے جناب انہاں سپیشل سانوں اوہ اتھے دتی ہے۔ اور میں فیر گھر آیا، چوہدری صاحب رو رو کے کوئی حال نہیں ہا، بابا ماما کدھر گئے نے میرے؟ تے اوہ اس واسطے فیر مینوں آونا پیا۔ تے دوسری گل کر رہیا سی میں کہ اولاد جنہاں دے نہیں ہوندی، یقین کرو جیہڑا دکھ درد انہاں نوں ہے، اوہ تسی نہیں سمجھ سکدے۔ اللہ تعالیٰ سب بے اولاد لوکاں نوں اولاد دوے اور اوہ خوشی، اوہ جیہڑی ہے نا، اوہ وکھری ہوندی ہے، کیونکہ ایہہ جیہدے نہیں ہوندی ہے، اوہدے اک دل دا کونا سمجھو اندروں نا جکن خالی ہوندا ہے۔ تے کافی دوست، کافی کے نال دے ویکھے نے جیہڑیاں انہاں پریشانیاں توں اور پردیساں چ ہوندے نے۔ سانوں آپ یوسف کافی لیٹ لبھا سی، اسی خود انہاں چیزاں توں گزرے ہاں۔ تے اوہ فیر اوہ اک وکھری خوشی ہوندی ہے نا، جس ویلے تہانوں اک کم توں تھکے ٹٹے آندے ہو، کتنا وی بھارا کم ہووے، جس وقت تسی آ کے اپنے بچیاں نوں ملدے ہو جناب، اوہ تہانوں سارے دن دی تھکاوٹ جیہڑی ہے جناب میری، اوہ دور ہو جاندی ہے، پتہ ہی نہیں لگدا ہے۔ تے ایہہ چیز ہے۔ اور باقی جناب، ناں جیہڑا ہے، اوہ تہاڈے دوستاں کول پچھنے آں، کیہڑا اسلامی ناں اچھا ہے بیٹی دا رکھیا جاوے ماشاءاللہ۔ تے اوہ وی تسی دسیو، شیئر کریو، اور اسی وی کوئی سلیکٹ کراں دے تے انشاءاللہ اوہ وی رکھاں گے۔ تے باقی ایہہ چوہدری صاحب جناب مینوں کدھرے نہیں جان دین لے، اور شکر ہے اللہ دا، اتھے ہاسپٹل وچ چلو اینا سہولت ملی سی کہ انہاں نے سانوں دتی، اک پاکستان دی سی تے اوہ اینا ٹینشن نہیں بندی ہے۔ تے باقی ایہہ پاکستان نہیں ہے، ایہہ سویڈن ہے، اتھے ہر چیز تقریباً تہانوں میسر ہوندی ہے اوتھے۔ تے باقی جناب میری انشاءاللہ تہاڈے نال ایتھے دی معلومات وی شیئر کردے رہاں گے، اور جنا مینوں پتہ ہوندا ہے میں ہمیشہ اتنی ویڈیو بنانا۔ میں اگے وی کہیا ہے، بار بار کہنا کہ جتنا مینوں پتہ ہوندا ہے میں اتنی ہمیشہ ویڈیو بنانا۔ تے باقی یوسف، السلام علیکم کو نہیں کرنا ہے؟ ہیں؟ السلام علیکم کرو نا، بائے بائے کرو نا۔ اچھا دوستاں، بائے بائے کرو۔ بہت رو رہیا سی جناب، فرسٹ ٹائم جیہڑا اینوں کلیاں رہنا پیا تے کافی جیہڑی ہے مشکل لگی۔ اور یوسف صاحب جناب 1 منٹ دا وساہ نہیں ہن کھا رہے۔ ایتھے منو، ایتھے کھیڈنے، گرے جانے سجے کھبے، بس میرے ول آ بابا ایدھر۔ او فیر ظاہر ہے، اتنے عرصے بعد جے رہنا پوے بچے نوں اکدم کلیاں تے بڑا مسئلہ بندا ہے۔ ہاں جی، تے او فیر اینوں تے نہیں نا پتہ انہاں چیزاں دا۔ تے بہرحال ہن جیہڑا ہے، مینوں پیا کہندا ہے کدھرے نہیں جانا۔ اگر سجے کھبے ہونا فیر وی جناب میری ایدھر آ، بابا ایدھر آ۔ تے باقی انشاءاللہ جناب میری تہاڈے نال لیٹسٹ دوسرے ویڈیو وی شیئر کردے رہواں گے۔ تے دعاواں یاد رکھیو تے بہت جلد جناب تہاڈے نال نواں ویڈیو لے کے شیئر کراں گے۔ اوکے جناب، رب سوہنے دے حوالے، اللہ حافظ۔